بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ سارے بھراواں نوں بہت بہت سلام تے پیار لو جی ماشاءاللہ عمرے دا سفر شروع ہون لگا جی اسیں میں چھوٹا بھائی نادر ڈوگر تے میں تے نال ساجد بھائی بہت ہی پیارے بچپن دے دوست انہاں نوں اگوں پک کرنا اسیں اپنے گھر توں نکل پئے ہاں جی ماشاءاللہ اللہ نے سانوں عمرے واسطے اپنے گھر بلایا اپنے روزے رسول تے بلایا اللہ تیرا لکھ لکھ شکر ہے جی کویت تو سعودیا کویت تو بائی روڈ سعودیا انشاءاللہ پہلا اپنی شاپ آ گئی ہے اس شاپ تے جاواں گے تے ایتھے لڑکیاں نوں مل کے انشاءاللہ العزیز اپاں اپنے رستے ال دی سیدھے رکھاں گے رستے نوں انشاءاللہ ایتھے نال بچیاں نوں مل لئیے ایک واری